تانوں پتہ ہی نہیں صحابہ دا مقام کے وے. حضرت عبداللہ بن مبارک کو کسے پوچھا عمر بن عبدالعزیز افضل یا امیر معاویہ سنو مجدد الفسانی نے کی لکھیا. عبداللہ بن مبارک فرمایا اوے امیر معاویہ نے جڑا گھوڑا دوڑایا نا حضور دی حمایت وچ مٹی اٹھ کے جڑی گھوڑے دے نک وچ وڑی نا عمر بن عبدالعزیز نا کئی درجے افضل اور اعلی تے او مٹی ہے جڑے امیر معاویہ دے گھوڑے دے نک وچ داخل. امیر معاویہ دا گھوڑا نہیں نہ آپ دی ذات او مٹی جڑی تھلو اٹھی نا او امیر معاویہ دے گھوڑے دے نک وچ داخل ہوئی. کئی درجہ عمر بن عبدالعزیز سے افضل ہے. حالانکہ عمر بن عبدالعزیز کے دور میں تو دور عمر واپس آ گیا. اہل سنت کے نزدیک تو وہ 5ویں خلیفہ راشد ہیں. ان ساری فضیلتوں کے باوجود اور لکھا مجدد الفسانی نے خبردار کوئی اس طرح دی بک بکارے کرے سانو گالاں کڈے مولی خادم میں ہو جا اسی جے موجود ہاں سانو گالاں کڈے جتنیاں بھی گالاں کوئی کڈ سکدا مینوں کڈے میرے ماں باپ نو کڈے میرے خاندان نو کڈے. جاندا ہے تو کنہاں دے بارے گلاں کرنا. اس امت وچ سب تو افضل ترین صحابہ سب تو بڑے نیک صحابہ